مہربانی لا جی کبڈی پہ گئی جی مہربانی شکریہ شہزاد بھائی بہت شکریہ ادھرلے پاسے سانے اپنا عمران خورشید پٹی صاحب انہوں نے بدلو 200 روپئے لو ادھرلے پاسے واجد گل واجد بیٹا سائڈ تے ہاں جی لو ادھرلے پاسے دیکھنا ہے مقصود ادھر ہو جا آ ویکھ بھائی رانا شانی تے شہزاد گجر گجر شانی شانی رانا اور رانا تے گجر تاڑی مارو تاڑی مار دو گجرا ادھر سٹیج تے آ جا چودھری کاشم محمود پرویا صاحب انہوں نے والوں 1000 روپیہ